الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أم حسبت أن أصحاب الكهف والرقيم كانوا من آياتنا عجبا واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا
اللہ وحدہ لا شریک خالق کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات جس مقام عظیم الشان میں اس وقت تلاوت کیتے اے مقام اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی بابرکت کتاب دا 15واں سپارہ سورت دا نام سورہ الکہف سپارے دا رکوع 13واں اور سورت دا رکوع پہلا پیارے بھائیو پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جدو اعلان نبوت فرمایا مکے والے قدم قدم تے روڑے اٹکاندے نظر آ رہے نے قدم قدم تے پریشانیاں دا سامنا کرنا پہ رہے ہے کتے بیٹے مرن دے تانے کتے دیوانہ تے پاگل کے اجارے معاذ اللہ ان حالات دے اندر ان لمحات دے اندر مکے والیاں نے جدو دیکھے آنا اسی کامیاب نہیں ہو رہے مکے دے لوگ اتنا پڑھے لکھے نہیں سنے اگرچہ اپنے آپنوں دین ابراہیم تے کہلوان والے نے اور ویلا تھوڑا جہا گزریا مکے والے نے مل کے پروگرام بنایا 2 آدمی نے یعنی کہ 2 سردار نے عقبہ بن معیط اور نضر بن حارث انہوں مدینہ یعنی کہ جڑا یسرب ہے نا پہلا نام یسرب مدینہ منورہ دا یسرب دے اندر بھیج دے نے اور یسرب دے جڑے یہودی لوگ سن او ذرا پڑھے لکھے سن پہلیاں کتاباں دی تعلیم انہوں نے حاصل کیتی سے جاندے سن علم والے سن یہ 2 جڑے سردار نے نا مکے و یسرب دے اندر گئے مشورہ لین واسطے کہنے لگے ساڑھے مکے دے اندر ایک بندہ ہے جدا نام محمد صلی اللہ علیہ وسلم انہیں بڑا پریشان کر دیتا ہے اندھا میں رب دا نبی ہے جیسی نبی تسلیم نہیں کر دے کو مشورہ دے او دا مقابلہ کیویں کریے
تے جیڑے مدینے دے یہودی نے نا، مدینے دے یہودی لوگ یہ کہن لگے انج جا کے کرو، 3 سوال نے 3 جے تے انہاں 3 سوالان دا جواب انہیں دے دیتا تے سمجھ لے آجے او واقعی اللہ دا سچا رسول ہے، تے پھر تہانوں دی گل مننی پوے گی، تسلیم کرنا پوے گا کہ اللہ دے واقعی نبی نے۔ تے جے انہاں 3 سوالان دا جواب نہ دے سکے تے پھر جویں تہاڈا دل ہے اوویں کر لے آجے، سمجھ لے آجے او اللہ دے نبی نہیں۔ مدینے دے یہودیاں نے 3 سوال دسے۔ نمبر 1 کہ جا کے انہوں پوچھو کہ اصحاب کہف کون سن ہے، اصحاب کہف کون نے، کنے نے؟ اور نمبر 2 ذوالقرنین کون ہے؟ اور تیسرا سوال ہونا یہ دسیا کہ روح کی چیز ہے، روح کنوں کے آ جاندہ ہے، روح کی چیز ہے۔ نئے بندے واسطے تے واقعی یہ بڑے عجیب و غریب سوالات نے۔ یہ دونوں سردار مکہ مکرمہ دے اندر واپس آ جاندے نے اور آ کے پیارے پیغمبر علیہ السلام دے سامنے یہ تینوں سوالات رکھ دے نے کہ اے محمد صلی اللہ علیہ وسلم اینا سوالان دا جواب دے تے پھر اسی تینوں نبی مان لواں گے۔ اصحاب کہف کون ہے؟ آج دا جیڑا میرا عنوان، میرا مضمون ہے اور میرے بڑے ہی پیارے بھائی محترم جناب حاجی جوید اقبال پنجابی صاحب جو حاجی عطا الرحمان پنجابی صاحب دے بیٹے نے، یہ کافی دنوں تو بلکہ 1-2 مہینے تو اصرار کرن ڈے سن کہ اصحاب کہف دا واقعہ کدی نہیں سنیا، تفصیلاً ذرا بیان کرے آجے۔ دعا فرماؤ اللہ اس پیارے بھائی جوید اقبال پنجابی نو صحت اور ایمان والی لمبی زندگی عطا فرمائے، اور اللہ انہاں دیاں محبتاں پیار اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ اس حوالے دے نال ہی چند ایک باتاں ذرا سماعت فرما لو۔ اور یہ تینوں سوالات جڑے نے نا یہ الگ الگ ایک مضمون بند ہے، باقی پھر کسی ویلے موقع ذوالقرنین کی ہے، کون ہے تے روح کی چیز ہے، یہ پھر کسی موقع تے انشاءاللہ بیان ہوئے گا۔ اور سورہ الکہف دے نازل ہوندہ پس منظر بھی یہ وے، کہف دا معنی غار ہے تے غار والے، غار دے اندر پناہ لین والے، او اصحاب کہف جنہاں نو بڑا یاد کیتا جاندہ ہے، اور جنہ دے نام دی اللہ نے قرآن دے اندر ایک سورت ہی نازل فرما دیتی ہے۔ ویکھ لو پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے میں کل جواب دے آنگا انشاءاللہ، کہنا بھول گیا پیارے پیغمبر علیہ السلام تے وہی نہیں آئی، آقا علیہ السلام غیب تے تھوڑا ہی جان دے نے، کہنے لگے وہی آئے گے تے میں جواب دے دے آنگا۔ کل دا دن آیا وہی نہ آئی، 15 دن گزر گئے، پیارے پیغمبر علیہ السلام دے 15 دنوں دے بعد اللہ نے قرآن دے سورہ الکہف نازل فرمائی ہے، جدے اندر مکمل اصحاب کہف دا بے تذکرہ اللہ نے جواب دے دیتا ہے۔ اگو مننا نہ مننا اونا دے اپنے مقدران دی بات ہے۔ ذرا پیغام خداوندی سماعت فرما لو۔ اللہ ذوالجلال دا قرآن ہے، اللہ ذوالجلال فرما رہے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم جی نہ پریشان ہویا جے میں تے تواڈے نال پیار کرنے والا میں رب تواڈے نال محبت دا اظہار کر جانے والا آ جیڑا 15 دنوں دے اندر پریشانی دا سامنا کرنا پہ آئے نے اسے وجہ تو کہ منو تساں وچوں نکال ہی دیتا ہے انشاءاللہ کہنا بھول گئے اللہ ذوالجلال فرما رہے نے ام حسبتا ان اصحاب الکہف والرقیم آؤندی جے کہہ دیو آؤ ذرا اللہ تہاڈا پیار تہاڈیاں محبتاں اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے ام حسبتا ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا اللہ ذوالجلال نے رہندے دنیا تک لئے قرآن بنا کے اپنے پیارے پیغمبر علیہ السلام دی ذات نازل فرما دیتا ہے ام حسبتا ان اصحاب الکہف والرقیم من آیاتنا عجبا اصحاب کہف وہ چند نوجوان نے اللہ والے رب دے پیارے تے رب دی عبادت کر جانے والے اللہ ذوالجلال فرما رہے نے رب دی بہت بڑی نشانی ہو اصحاب کہف تے والرقیم اصحاب کہف الگ بتلائے جاندے نے تے الرقیم جیڑے نے او مفسرین نے لکھے ہے اے دے اندر کافی سارا اختلاف پایا گیا ہے بعض آندے نے الرقیم تو مراد او تین آدمی نے جیڑے غار دے اندر گئے نے تے غار دا منہ بند ہو گیا ہے تے پھر اپنے نیک عمل جیڑے نے رب دے سامنے پیش کیتے نے میں تفصیل دے اندر نہیں جانا چاہتا بعض آندے نے کہ الرقیم ہونا نو کیا جاندہ ہے بعض مفسرین نے لکھے ہے کہ الرقیم غار دے دروازے تے جیڑی تختی لے کے لگائی گئی ہے نا جیڑی تختی تے اصحاب کہف دے نام لکھے گئے نے انو الرقیم کے آ جاندہ ہے بہرحال گل اصحاب کہف دی شروع ہو گئی ہے تے ذرا سن لو اللہ ذوالجلال فرما رہے نے ام حسبتا ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا او جڑے چند نوجوان نے نا اے کوئی غریباں دے بیٹے نہیں سانے بلکہ وزیراں مشیراں دی اولاد مالو منال والیاں دے بیٹے تے لختے جگر نے جدو رب ہدایت دین تے آ جاوے اصل دے اندر ہدایت دین والی ذات کون ہے اچھی بولو کون ہے اللہ ذوالجلال دی ذات ہے جو ہدایت دین والی ہے انکا لا تہدی رب محبوب نو کہہ رہے ہیں انکا لا تہدی من احببتا ولیکن اللہ یہدی من یشاء اے میرے پیارے
पैगंबर अलैहिस्सलाम जे जिन्हों तुसी हिदायत देना चाहो हिदायत उन्हों नहीं मिलती जिन्हों मैं रब चाहवा हिदायत उन्हों मिलिया कर दिए। आ वेख लो इथे अल्लाह जुल जलाल कह रहे ने ओ चंद नौजवान ने चंद नौजवान अमीरां वजीरां मशीरां दे नौजवान बेटे ने ते उस दौर दे अंदर भी ना आ मेले ठेले जेड़े लगदे ने अज को नवा रवाज नहीं चलिया ये पुरानी रीत चलती आ रही है। ये मेले ठेले ते सारी कौम वाले ने सारे जनाब उस दौर दे अंदर जेड़े रहन वाले ने मेले ते गए ने अल्लाह तो इलावा वेख लो कईयां नो माबूद बना ले आए रब दे इलावा गैरां दे पूजा करदे नजर आ रहे ने ते जेड़े चंद नौजवान ने ना रब वाले एक इन्हां दे विचों उठिया ते चलदा चलदा एक दरख्त दे थल्ले जाके बह गया है। दूजा नौजवान निकलिया ओ भी ओदे लागे आके बह जांदा है। तीसरा चौथा पंजवां छेवां ए 7 नौजवान जेड़े ने ये बिल इत्तेफाक पे बयान किया गया कि 7 उन्हां दी तादाद से ये 7 नौजवान जेड़े ने उस दरख्त दे नीचे आके बह जांदे ने ते हुण आपस दे अंदर गल कोई नहीं करदे पै एक दूजे नूं जानदे भी नहीं एक दूजे नूं पहचानदे भी नहीं ते गल भी नहीं करदे पै तू कौन है ते इत्थे खैर न ला के बह गए। खैर एक न बोल उठिया कह लगा ओए अल्लाह वालियो इत्थे आउण दा कोई ना कोई मकसद है साडा जरूरी है न जरा मकसद है बतलाओ न। एक कह लगा जे सच्चे पुछ दे जे आ जेड़े रब दे इलावा गैरां दे पूजा करन डे ने अल्लाह नो छड़ के कबरां मेज़ारां दे सामने सजदे करन डे ने अपने हाथ नाल बुत बना के अपने हाथ नाल बुत तराश तराश के इन्हां नूं सजदे करन डे ने ये साडी समझ दे अंदर गल नहीं आ रही है। सजदे दी लायक अगर कोई जात है वे ते अल्लाह दी जात इबादत अल्लाह दी करनी चाहिए दिए रको ते सुजूद अर्श वाले रब दा हक ओ अल्लाह दी जात जिन्ने सानू पैदा फरमाया है। एक ने जदों इन्नी गल कीती ना ते दूसरा खड़ा हो गया बल्कि सारे ही कह लगे ओए प्यारिया तू ते साडे दिल दियां गल्लां कर दित्तियां ने। जदों एक दूजे दा तारफ हो गया पता लग गया कि असी एक ज़हन दे सारे इकट्ठे हो गए हैं ते हुण जरा गौर करे आजे उन्हां दे दिलां दे अंदर फिर ऐसा प्यार आपस दे अंदर बढ़ जांदा है। उन्हां प्यार सके भाइयां दे दरमियान दे अंदर नहीं होया करदा जिन्ना प्यार उन्हां दा आपस दे अंदर हो जांदा है। एक दूजे नाल मुहब्बतां करदे नजर आ रहे ने एक दूजे नाल प्यार करदे नजर आ रहे ने अपने घर तो अलग रह के उन्हां ने एक जगह मखसूस कर लईए ऐ जगह जिथे असा अल्लाह दी इबादत करनी है। खैर वेला गुजरदा गया वेला बीतदा गया ते उस वक्त दा जेड़ा बादशाह दकियानूस है न ओ बड़ा जल्लाद है बड़ा जनाब लोगां ते जुल्म ते ज़्यादतियां कर जाने वाला ये रब दे इलावा बुतां दी पूजा करवांदा है। एक करदियां वेख लो ये जेड़ा दकियानूस बादशाह है एक पासे अग बाल के रख देंदा है एक पासे बुत रख देंदा
دیندا ہے جیڑا بھی آوندا بت نو پوجدا نظر آ رہا ہے بت نو سجدہ کردا جا رہا ہے جیڑا انکار کردا اگ دے اندر جلا کے راہ کر دیتا جاندا ہے تے دسن والیاں نے دسیا بادشاہ سلامت اس علاقے دے اندر اس شہر دے اندر اے چاند ایک نوجوان نے تے او اینا بوتانو نہیں ماندے اینا دا انکار کر دینے او کلے رب دی پوجا کر دینے او ایک رب دا نام لیندے نے خیر کر دیا اینا نو نوجوانانو بلایا گیا کہاں لگا بلاؤ کے لے آؤ ذرا دربار دے اندر سارے حواری درباری گئے نے تے جا کے عبادت خانے دے اندر ویندے نے سارے رب نو سجدہ کر دے نظر آ رہے نے اللہ اللہ کرن دے نے لا الہ الا اللہ اللہ دے علاوہ الہ کوئی نہیں ہے اللہ دے علاوہ حاجت روا تے مشکل کشا کوئی نہیں ہے ویندیاں انہا حواریاں نے گرفتار کر کے بادشاہ دے سامنے لے آ کے پیش کر دیتا ہے بادشاہ سوالات کرن لگ پہ بادشاہ جیڑے نے کہنے لگا ہوئے نوجوانو مینوں پتہ لگیا تسی اینا بتاں دے علاوہ ہور بھی رابے تو اڈا تسی آندے جے کوئی کلا ہی رابے تے سارے نوجوان کہنے لگے ہاں بادشاہ سلامت جی اے بت کسے کاسے جوگے نہیں ہے عبادت دے لائق اللہ دی ذات قیام دے لائق اللہ دی ذات رکوع دے لائق اللہ دے ذات سجدے دے لائق اللہ دے ذات اللہ ذوالجلال نے اینا نو ویکھلو اینا دے دلان دے اندر مضبوطیاں پیدا فرما دیتیاں نے میں نہیں کہہ رہا اللہ ذوالجلال دا قرآن کہہ رہا جے ذرا پیغام میں خداوندی سماعت فرما لو اللہ ذوالجلال فرما رہے نے نحنو نقص علیک نبأہم بالحق انہم فتیۃ آمنوا بربہم وزدناہم ہدی بادشاہ جڑا دکیانو حسین ہے وہ جلاد بادشاہ دے دربار دے اندر کھڑے نے تے اعلان توحید کر دے نظر آ رہے نے ویکھ لو یہ کیسے رب والے نے کیسے اللہ والے نے اللہ نے انہاں نو ہدایت عطا کر دیتی ہے اس ہدایت اللہ نے انہاں نو مضبوط فرما دیتا ہے کتنے پیارے رب والے پکے ہو جاندے نے اے بادشاہ جیڑا حیران ہی رہ جاندا ہے بادشاہ پریشان جے ہو جاندا ہے وَرَبَطْنَا عَلَىٰ قُلُوبِهِمْ وَرَبَطْنَا عَلَىٰ قُلُوبِهِمْ إِذْ قَامُوا فَقَالُوا رَبُّنَا اوے اپنے گھر دے اندر رب دا نام لینا بڑا آسان ہے دشمن دے سامنے جا کے اللہ دے توحید دا اقرار کرنا ہے غیران دے دروازے تے او دے دربار دے اندر جا کے اللہ دے تنہائی یکتائی دا نعرہ بلند کر دینا ہے یہ معمولی بات نہیں یہ تے جگرے والی بات ہے بادشاہ دے سامنے رب دے توحید دا اعلان کر رہے ہیں آندے نے ربنا رب السماوات والارض لن ندعو من دونه الہ لقد قلنا اذا شططا
साडा रब होवे, असी उस रब दी इबादत करने आए, उस रब नो सजदा करने आए जेड़ा आसमाना दा रब है, ओ रब जमीना दा पैदा करने वाला, ओ दे इलावा इला कोई नहीं, उस रब दे इलावा मुश्किल कुशा कोई नहीं, उस रब दे इलावा वेख लो परवरदिगार कोई नहीं। अगे बयान कर रहे ने वाइज़ तज़लतुमुहुम वमा याबुदून मिन वमा याबुदून इल्लल्लाह फावू इलल कहफ यनशुर लकुम रब्बुकुम मिर रहमतिही वयुहय्यि लकुम मिन अमरिकुम मिरफका। वेख लो कैसे रब वाले, कैसे अल्लाह वाले ने जदों तौहीद दा चराग जल जांदा है ना, तौहीद दा चराग रोशन हो जांदा है, ते फिर डगमगाया नहीं जे कर दे, घबराया नहीं कर दे, ते परेशान नहीं होया कर दे। आंदे ने आ जेड़ी साडी कौम वाले लेने लगदे ने ना, अल्लाह दे अलावा गैरां नूं रब मनन वाले, गैरां नूं हाजत रवाते मुश्किल कुशा तस्लीम कर देने वाले, इन्हां कोलों जरा दलील ते पुछो ना, इन्हां कोल दलील केड़ी है कि क्यों इन्हां दी पूजा करन डे ने, क्यों इन्हां दे सामने सजदा कर दे नजर आ रहे ने। आ वेख लवो अल्लाह जुल जलाल दी कसम फैसलाबादियो, कैसा मंजर होएगा, कैसा अजीब नजारा बन गया होएगा जदों जल्लाद दकिया नूं उस बादशाह दे सामने ओदे दरबार दे अंदर अल्लाह दे तौहीद दा नारा लगान डे ने, ते रब किन्ना खुश हो रहा होएगा, अल्लाह जुल जलाल किन्ना अपने इन्हां बंदियां ते राजी हो रहा होणगे। ओए आओ ना आयशा मस्जिद दे अंदर आने वालों, मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु सलाम दे प्यारे परवाने जदों काफरां दे सामने अल्लाह दे तौहीद दा इकरार कर देने, अल्लाह दे तौहीद दा ऐलान कर दे नजर आ रहे ने, अल्लाह दे अलावा इला कोई नहीं। वेख लो जनाबे खुबैब रजी अल्लाह तआला अन्हु सूली सामने नजर आ रही है कि पता फांसी दे फंदे ते लटका दिता जाएगा, ते फिर भी जांदे कह गए ने, आंदे ने लस्तो ओ बाली ही ना उकतालो मुसलमान, लस्तो ओ बाली ही ना उकतालो मुसलमान अला अय्य शिक्र कान लिल्लाहि मसरई वज़ालिका सूली ते लटके ने ते इला करन डे ने, वज़ालिका फी ज़ातिल इलाहि व इयशा वज़ालिका फी ज़ातिल इलाहि व इयशा युबारिक फी औसाल शिल्वे मुमज़्ज़ई। और यार कैसे रब वाले ने, कैसे अल्लाह वाले रब इन्हां नाल किन्ना प्यार करते नजर आ रहे ने, और ऐ ते रब वाले ने जिन्हां ने ऐलान कर दिता है, जिन्हां ने अपना वेख लव मुद्दा बयान कर दिता है, इस्लाम का ज़माने पे सिक्का बैठा दिया, इस्लाम का ज़माने पे सिक्का बैठा
دیا اپنی مثال آپ ہیں یاران مصطفیٰ کہہ دیو سبحان اللہ ویکھ لو کیسے رب والے اسلام کا زمانے پہ سکہ بٹھا دیا اپنی مثال آپ ہیں یاران مصطفیٰ میرے ہزار دل ہو میرے ہزار دل ہو تصدق حضور پر میرے ہزار دل ہو تصدق حضور پر میری ہزار جان ہو قربان مصطفیٰ رشتہ میرا خدا کے خدائی سے ٹوٹ جائے رشتہ عقیدہ بنا کے لے جاؤ رشتہ میرا خدا کے خدائی سے ٹوٹ جائے چھوٹے مگر نہ ہاتھ سے دامان مصطفیٰ ویکھ لو اے بھی ہے وہ رب والے اللہ ذوالجلال دے جڑے پیارے ویکھ لو پیارے بندے نے کہہ رہے نے ربنا رب السماوات والارض ربنا رب السماوات والارض اور یار کیسے اللہ والے کیسے رب والے نے اللہ نے ویکھ لو انہاں دے دلانو مضبوط کر دیتا ہے انہاں لوگاں دے بارے اللہ کہہ رہے ہیں ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنت التي كنتم توعدون اللہ ذوالجلال نے قرآن نازل فرما دیتا ہے او لوگ جنہ آکھیا ربنا اللہ ثم استقاموا پھر او دیتے ڈٹ جاندے نے پکے ہو جاندے نے طوفان آندے نے آندیاں بڑیاں آندیاں نے قتل دے پروگرام بندے نے دھمکیاں لگ دیاں نے ثم استقاموا او دیتے ڈٹ جایا کر دینے تے پھر ہندہ کیے تتنزل علیہم الملائکہ اللہ دے فرشتے دا نزول ہو جایا کر دائے رب دے فرشتے آندے نے آکے آندے نے اللہ تخافو رب والے ڈریا جنا ولا تحزنو تے غم بھی نہ کرے آجے اللہ تخافو ولا تحزنوا وابشروا بالجنت التي كنتم توعدون ویکھ لو رب والے جدو توحید سینے دے اندر آ جاندی ہے پھر کسے دی مخالفت دی بندہ پرواہ کردہ پھر دھمکیاں دی پرواہ نہیں کردہ قتل ہوندہ ڈر تے فکر نہیں کریا کردے رب والے اے پیارے پیغمبر علیہ السلام تو پہلے آنے والے ویکھ لو چند نوجوان اٹھے نے وہ انقلاب نوجوانہ تو آیا کر دے جے آج انقلاب کیوں نہیں آ رہے آئے آج دے نوجوان فیس بک تے جناب قربان ہو گیا نے
اج دے نوجوان نیٹ تے برباد اپنیاں جوانیاں کرن ڈے نے آ ویکھ لو جدو رب دا ڈر دلاں دے اندر پیدا ہو جاندا ہے بادشاہ نے انہاں دیاں گلاں سنیاں بادشاہ حیران رہ گیا ایڈے پکے نے بادشاہ کہنے لگا تو اڈیاں جوانیاں تے مینوں ذرا ترس ہون لگ پہ ہے سونے ہو جوان ہو انج کرو ذرا سوچ لو میں اگلے شہر جا رہا اگلے شہر جدو میں واپس آواں گا نا اونی دیر ذرا سوچو بچار کر لو دوبارہ تو اڈے کول میں آواں گا تے پھر میں تو اڈے کولو پوچھ لواں گا تے کی تو اڈے خیالات نے اے رب والو مولتا مل دیاں نے رب دلاں دے اندر گل پیدا کر دیندے نے آ ویکھ لو اے نوجوان جیڑے نے اے نوجوان اللہ والے وَتَرَ الشَّمْسَ إِذَا طَلَعَتْ تَزَاوَرُ قرآن جے قرآن میری اپنی بنائی گل نہیں اللہ دا قرآن جے رب العالمین فرما رہے نے وَإِذْ اعْتَزَلْتُمُوهُمْ وَمَا يَعْبُدُونَ مِنْ دُونِ وَمَا يَعْبُدُونَ إِلَّا اللَّهَ فَأْوُوا إِلَى الْكَهْفِ يَنْشُرْ لَكُمْ رَبُّكُمْ مِنْ رَحْمَتِهِ وَيُهَيِّئْ لَكُمْ مِنْ أَمْرِكُمْ مِرْفَقًا انہوں جدو مولت مل گئی ہے کہنے لگے گل چنگی ہے غار دے اندر جا کے اوتھے رب رب کرنے آئے اوتھے رالے رب کولو دعا کرنے آئے اللہ ساڑھے تے اپنیاں رحمتاں دا نزول فرما دے گا اللہ استقامت نصیب فرما دے گا بادشاہ ڈر گئے اے نوجوان غار دے اندر آ جاندے نے تے غار دے اندر جدو آ گئے نے رب دیاں قدرتاں تے رب دیاں مرضیاں ویکھ لو اللہ اپنیاں قدرتاں والے نے اللہ اپنیاں حکمتاں والے نے اللہ اپنیاں رحمتاں والے نے تے ویکھ لو جیڑا رب دا ہو جاندا رب بولو رب رب دا ہو جایا کردہ ہے من کان للہ کان اللہ لہو جیڑا رب دا ہو جاندہ ہے رب او دے ہو جاندے نے آج پریشانیاں آ رہی آنے قدم قدم تے مصیبتاں دا سامنا کرنا کیوں پیارے آئے اسا رب نو چھڑ دیتا ہے رب نے سانو چھڑ دیتا تے پلا دیتا ہے آج بھی اگر رب والے بن جائیے نا اللہ دیاں رحمتاں دا آج بھی نزول ہو سکتا ہے ویکھ لو رب العالمین دے پیارے جڑے نے ویکھ لو غار دے اندر چلے گئے نے غار دے اندر جا کے نا ہن دعا کرن ڈے نے جڑے اللہ والے نے نا وہ واقعی انجدی دعا کر دے نے آندے نے ربنا آتنا ربنا آتنا من لدنک رحمتن من لدنک رحمتن من لدنک رحمتن وحی لنا من امرنا رشدا ویکھ لو رب کولو رحمت دا سوال کرن ڈے نے اللہ ساڑھے تے اپنیاں رحمتاں دا نزول فرما دے اللہ ساڑھے تے مہربانیاں فرما دے تے ہن رب کیویں مہربان ہو لگے جے رب العالمین دیاں رحمتاں کیویں ہو لگیاں نے اللہ ذوالجلال دے قسم رب العالمین دے جدو بندے ہو جایا کر دینے رب العالمین دے پیارے ہو جایا کر دینے ادھر اے جناب غار دے اندر آ گیا نے غار دے اندر آ کے پناہ لے لیندے نے ادھر
اندر جناب وقت تھوڑا جہا گزریا بادشاہ دوبارہ آیا ہے تے آ کے کہن لگا او نوجوانانو میرے سامنے پیش کیتا جائے اونا نوجوانانو میرے سامنے حاضر کیتا جائے تے ویکھ لو بادشاہ نے کہن لگ بادشاہ نے جدو آکھیا اونا نو بلایا جائے تلاش کرن لگ پے کہ او نوجوان کتھے چلے گئے نے لیکن او نوجوان ملے نہیں او نوجوان نظر نہیں آ رہا ہے بادشاہ نے حواریاں نو پیج دیتا ہے جاؤ بھائی تلاش کر کے لے آؤ اونا نو ذرا لب کے لے آؤ نا پھر بھی نہیں ملن ڈے اینا دے گھر والے بڑیاں نو بلایا جاندہ ہے بادشاہ کہن لگا جتھے لوگ آئے جے او فوراً حاضر کرو وگرنہ تواڈیاں گردنہ اڑا دے مانگا اے ترلے منتاں کرن ڈہنے بادشاہ سلام جی اسی تے آپ ہونا تو پریشان سانو کوئی پتہ نہیں کتھے چلے گئے نے یہ کاندہ او غار دے اندر جا کے پتہ کرو نا غار دے دروازے تے جاندے نے اللہ نے ایسی دہشت تاری کر دیتی ہے غار دے دروازے تے رب نے ایسا روب تاری کر دیتا ہے جیڑا غار دے بھوے اگے جاندہ ہے ڈر دا ماریا پیچھے دوڑ لا جاندہ ہے اے رب رحمتاں کرن ڈینے ربنا آتنا من لدنک رحمتاً جنوں رب بچائے بولو کوئی مار سکدا جیدہ ایمان گاج کے بولو مار سکدا جنوں رب مارے کوئی بچا نہیں جے سکدا رب اپنیاں قدرتاں دے کرشمے دکھا رہا نے اور کہن والا بڑی پیاری ترجمانی کر دے ذرا تڑپ جایا جے کھل کھلا جایا جے لہلا جایا جے اللہ دی قدرت ویکھ لو اللہ دیاں قدرتاں دے کرشمے کیسے رب ظاہر کر دینے اچھے آسمان اے بنائے رب نے اچھے آسمان اے بنائے رب نے دیمیاں دے نال چا سجائے رب نے لگدا تسی تڑپے نہیں کھل کھلائے نہیں تو انہوں مزہ نہیں آئے رب دی قدرت سن کے ذرا پیار نال کہہ دیو سبحان اللہ اچھے آسمان اے بنائے رب نے دیمیاں دے نال چا سجائے رب نے تاریاں دی جل مل تاریاں دی جل مل سونی تنویر اللہ ہی علا کل شیء قدیر تاریاں دی جل مل سونی تنویر اللہ ہی علا کل شیء قدیر حاجی اطہر عمر پنجابی صاحب ذرا غور کرے آجے تڑپے آجے پانی ہوتے فرش زمین دا ٹکایا ہے پانی ہوتے فرش زمین دا ٹکایا ہے میخانا پہاڑاں دیاں خوب چا بنایا ہے او دی اتے واسدی خلق کثیر او دی اتے واسدی خلق کثیر اللہ ہی علا کل شیء قدیر اللہ ہی علا کل شیء قدیر اور ذرا تڑپے آجے غور کرے آجے تختاں تے بے کے جیڑے موج لٹ دے تختاں تے بے کے جیڑے موج لٹ دے چاوے تے اٹھا کے اونا جیل سٹ دے تختاں تے بے کے جیڑے موج لٹ دے چاوے تے اٹھا کے اونا جیل سٹ دے قیدی بنے آج جیڑے کل دے وزیر قیدی بنے آج جیڑے کل دے وزیر اللہ ہی علا کل شیء اللہ ہی علا کل شیء قدیر اور تڑپے آجے
تڑپے آجے غور کرے آجے عباس بٹ صاحب غور کر دے جائے آجے ویکھ لو اللہ ذو الجلال دیاں قدرتائیں چاہے فرعون موسیٰ تائیں مارنا چاہے فرعون موسیٰ تائیں مارنا رب سونا آکھے تیرے کار پالنا چاہے فرعون موسیٰ تائیں مارنا چاہے فرعون موسیٰ تائیں مارنا رب سونا آکھے تیرے کار پالنا آندھا میں جمانی نہیں دینا رہنی نہیں دینا رب آندھے نے وہ کملا ہو گیا ہے میں رب کادا ہویا جے پیدا کر کے تیری چولی ویچ نہ بٹھا کے تیری داڑھی نہ پٹوائی میں نو رب کنے کہنا ہے چاہے فرعون موسیٰ تائیں مارنا رب سونا آکھے تیرے کار پالنا اے دے تو موت آونی تیری اخیر اے دے تو موت تیری آونی اخیر اللہ ہی علا کل شیئن قدیر یوسف نو پائیاں نے پہلے کھوے سٹیا یوسف نو پائیاں پہلے کھوے سٹیا یوسف نو پائیاں پہلے کھوے سٹیا کر کے غلام پھر ویچ سٹیا یوسف نو پہلے پائیاں کھوے سٹیا کر کے غلام پھر ویچ سٹیا آئے دانے لین اوہ بن کے فقیر آئے دانے لین اوہ بن کے فقیر اللہ ہی علا کل شیئن قدیر امیران تے وزیران دے ویمان ٹوٹ دے امیران تے وزیران دے ویمان ٹوٹ دے چاوے تے اٹھا کے ملکوں بار سوٹ دے وطن میں چونا کے تے ملے نہ کلیر اللہ ہی علا کل شیئن قدیر ان اللہ علا کل شیئن قدیر رب اپنیاں قدرتاں دے کرشمے ظاہر کرنا والے نے رب بچا کے بخا دیندے نے ویکھ لو غار دے دروازے دے اگے اللہ نے روب تے دبدبا جاری کر دیتا ہے حاجی صاحب ذرا میرے بل تکو تڑپے آجے غور کرے آجے تے رب پھر مول پا کے بخا دیندے اللہ ذو الجلال اپنیاں رحمتاں دا نزول فرما دیندے نے رب نے کمیں رحمتاں کیتیاں نے غار دے اندر اے رب والے اللہ دے ولی سون گیا انہیں تے رب کمیں پیار کرن دے ہے اللہ فرمان دے نے فازا ربنا علا آزانہم فازا ربنا علا آزانہم فی الکہف سنین عددا ولی رب دے سوتے نے جوے ماں نہیں بچے نال پیار کر کے سوان دین دیئے انج کنکتے تھپکیاں دین دیئے تھاپڑ دیئے اللہ کا سون جا اللہ کا سون جا انج تھپکیاں دے دے کے نا تے ربان دے نے فازا ربنا انج رب تھپکیاں رحمتیاں دین دے آجے فازا ربنا علا آزانہم فازا ربنا علا آزانہم فی الکہف سنین عددا اللہ اپنے ولیانوں تبکیاں دے دے کے سوان ڈینے اوے آؤ فیصلہ باتیو غار دے اتے چھت کوئی نہیں غار دے اتے سائبان کوئی نہیں غار دے اتے درخت کوئی نہیں غار دے اتے لینٹر کوئی نہیں تے اللہ ذو الجلال نے سورج نو چاڑنا ہے تے اس دور دی توپ پھر بڑی شدت دی توپ ہویا کر دی سی اینا ساریاں نو توپ پہنی ہے اللہ فرمان دینے وَتَرَ الشَّمْسَ اِذَا طَلَعَتْ تَزَاوَرُ عَنْ كَهْفِهِمْ
سبحان اللہ سبحان اللہ، واہ اللہ میں تیریاں قدرتاں تو صدقے جاواں تے تیرے پیار تو بھی لاکھ وار اپنی جند قربان کردہ جاواں۔ وَتَرَ الشَّمْسَ إِذَا طَلَعَت تَزَاوَرُ عَنْ كَهْفِهِمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ ذَاتَ الْيَمِينِ وَإِذَا غَرَبَتْ تَقْرِضُهُمْ ذَاتَ الشِّمَالِ وَهُمْ فِي فَجْوَةٍ مِّنْهُ ذَلِكَ مِنْ آيَاتِ اللَّهِ ذَلِكَ مِنْ آيَاتِ اللَّهِ مَنْ يَهْدِ اللَّهُ فَهُوَ الْمُهْتَدِي وَمَنْ يُضْلِلْ فَلَنْ تَجِدَ لَهُ وَلِيًّا مُرْشِدًا۔ اللہ ذوالجلال فرماندے نے اے سورجہ چڑھن لگائیں تے جدو چڑھیں گا ادھروں ہو کے چلا جائیں تے جدو ڈوب لگیں گا ادھروں ہو کے چلا جائیں تے لنگ جائیں۔ میرے ولی ستے نہیں اینا میرے ولیانوں توپ بھی نہیں لگنی چاہیے دے، اے وے میرے ولی پریشان بھی نہیں ہونے چاہیے دے۔ سبحان اللہ سبحان اللہ۔ وَتَحْسَبُهُمْ أَيْقَاظًا وَهُمْ رُقُودٌ وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ۔ اسی آج گھنٹا دا سو جائیے نا ایک پاسے تے پاسے تھک جاندے نے، اے اللہ ذوالجلال دے ولی ستے نے تے رب کہہ رہے نے وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَیہِ بِالْوَسِیدِ۔ اسی اپنے ولیاں دے پاسے بھی آپے بدل دے رہے ہیں، اپنے ولیاں دی کروٹ بھی آپ ہی بدل دے رہے ہیں۔ ستے رہ ستے رہ ستے رہ، ایک دن دو دن چار دن 10 دن مہینہ سال 2 سال 309 سال لنگ جاندے نے۔ 309 سال دے عرصے دے اندر ولیانوں بھوک بھی نہیں چے لگی۔ 309 سال دے عرصے اندر ولیاں دے کپڑے بھی میلے نہیں جے ہوئے۔ 309 سال دے عرصے دے اندر ولیانوں کسے جانور نے نقصان بھی نہیں جے پہنچایا۔ 309 سال دا عرصہ جدو گزر گیا نا تے اگے آؤ نا تھوڑا جیا اگلی گل جڑی بتلانا چاہنا ماں یہ جناب 309 سال دے اندر حکومتاں بدل دیاں رہیاں نے، بادشاہ آن دے رہے تے جان دے رہے۔ 309 سال دے بعد اس علاقے دا بادشاہ بیدوسیس پہلا بادشاہ دکیانوک سی، ہن اے بیدوسیس بادشاہ آیا ہے بڑا نیکوکار ہے، بڑا اللہ دا تابعدار نیک صالح آدمی ہے تے قوم والے حضرت عیسیٰ علیہ السلام دے منن والے تے قوم والے آنو بازو تبلیغ کردہ ہے آندہ ہوئے اللہ والے ہو اکنے کیاں کر لو عمال چنگے کر لو قیامت والے دن رب نے دوبارہ زندیاں کرنا دے، رب نے دوبارہ سامنے کھڑیاں کر لینا ہے۔ ادھے کہنے لگے واقعی قیامت ہونی ہے، ادھے کہنے لگے نہیں بادشاہ تو غلط بیانی کرن دے آئے، اسی کے میں مر کے دوبارہ زندہ ہو مانگے۔ ان اختلاف پیدا ہو گیا، اختلاف پیدا ہو گیا قوم دے اندر، کہنے لگے ایویں بادشاہ گلاں کردہ رہندا ہے، دوبارہ قیامت آئے گی تے رب نے زندیاں کرنا ہے۔ بادشاہ دے خلاف دی قوم ہو گئی ہے، ہن بادشاہ پریشان ہو گیا ہے، کہنے لگے قوم والے بادشاہ دلیل دے رب نے دوبارہ کیویں زندیاں کرنا ہے۔ جناب بادشاہ بیدوسیس رات دیاں تاریکیاں ویلے فقیراں والا لباس پا لیندہ ہے
تے اندھیرے دے اندر کمرے دے اندر بڑھ کے تے اپنا سر سجدے رکھ لیندا ہے اپنے رب دے اگے ترلے کرن ڈے آئے عرشاں والے میری قوم نشانی منگن ڈئی ہے رب نے دوبارہ کہ میں زندیاں کرنا ہے اللہ کو نشانی ظاہر فرما دے اللہ کو رحمت نزول ہی فرما دے تے جیڑا دلوں رب نو بلائے رب خالی موڑ دے جیڑا دلوں رب نو پکار دائے اللہ خالی تے نہیں نہ جان دین دے ایک وری رب دا ترلا کر کے ویکھو تے صحیح اپنے رب نو منا کے ویکھو تے صحیح فیصل آبادیو اونی جلدی ماں نہیں من دی جنی جلدی اشوالا رب من جاندہ ہے رب تے اینا پیار کر دے جے اونا اسی اپنے ذات نل پیار نہیں کر دے جنہ رب بندے نل پیار کرن ڈیانے ہن بادشاہ دعا کر دے اللہ کو نشانی وخا دے ظاہر فرما دے ہن رب نشانی ظاہر کرن لگے جے اللہ بادشاہ دیاں دعاواں قبول کرن لگے نے ادھر 309 سال دے بعد نا ہویا کیے اللہ ذو الجلال ولیانو آندے نے اٹھ پو نا وَكَذَلِكَ بَعَثْنَاهُمْ لِيَتَسَاءَلُوا بَيْنَهُمْ قَالَ قَائِلٌ مِّنْهُمْ كَمْ لَبِثْتُمْ قَالُوا لَبِثْنَا يَوْمًا أَوْ بَعْضَ يَوْمٍ اے جناب رب دے ولی اٹھ کھلوتے نے تے ایک دوجے نو پوچھ دے نے کننا کو جے رسی سوتے ہیں رب دے ولی غیب جان دے آن دے نے کننا کو ادھا کو دن سوتے ہوئے ہیں 309 سال سون دے بعد کہنے لگے کو ادھا دن سوتے ہیں دوجے آن دے نہیں کو ایک دیہڑی تے اسی غالباً سوتے ہی رہے ہیں خیر 309 سال دے اندر ولیانو پوکھ نہیں جے لگی ہن جدو اٹھ بیٹھے نے نا تے آن دے نے ربکم عالم بما لبستم چلو چھڑو اس بیس نو جنی دیر بھی سوتے ہیں آن دے نے احدکم بورککم حاضی الالمدینت فَلْيَنْظُرْ أَيُّهَا أَزْكَى طَعَامًا فَلْيَأْتِكُمْ بِرِزْقٍ مِّنْهُ وَلْيَتَلَطَّفْ وَلَا يُشْعِرَنَّ بِكُمْ أَحَدًا اینا ستاں ولیاں دے وچوں کہن لگے ایک نو جا اے سکے چاندی دے جڑے لے کے آئے اے سکے لے دا تے شہر وچوں کھانا لے کے آئے تے یاد رکھی آزکا کھانا جڑا او پاک لے کے آئے رب دے ولی پاک کھانا حلال دا کھایا کر دینے رب دے ولی منگ منگ کے نہیں جے کھایا کر دے کہن لگے چلے ہیں تے لوگ چھپ کے جائیں ویکھی کی تے بادشاہ دے حواری گرفتار نہ کر لیانے یہ اللہ دا ولی شہر جاندہ ہے ایک نان بائی دی دکان تے جا کے چاندی دا سکہ پیش کر دائے کہن لگا اللہ والے اے منو کھانا دے دے او سکہ جدو نان بائی دکان والے نے تکیا نا الٹ پلٹ کر کے ویندے حیران رہ گئے کدی سکے وال ویند آئے کدی اس نوجوان دے چہرے وال تک دائے کہن لگا سکہ کتھو لے کے آندہ میرا اپنے کہن لگا نہیں تینوں کو پرانا خزانہ کے تو ملے آئے جلدی دستے کتھے خزانہ وگرنہ میں لوگانوں بتلا دے مانگا وہ کہن لگا کنج دیاں گلاں کرنے ہیں یہ میرا اپنا سکہ کوئی خزانہ نہیں ملے کہن لگا کنج گلاں کرنے آئے رولا سن کے دجے تیجے دکانہ والے جمع ہو جاندے نے یہ سکہ ویندے نے آندے نے جلدی دس دے یہ سکہ یہ خزانہ تینوں ملے آئے یہ دے ویچ ساڑھا
پیسہ جیڑا دے دے وگرنہ بادشاہ دے سامنے تینوں پیش کر دے مانگے ڈر گیا کہ دکیا نو اس بادشاہ دے دربار دے اندر لے کے جان گے پریشان ہو جاندہ ہے آندہ مینوں تواڈیاں گلاں دی سمجھ نہیں آ رہی ہے اس رب دے ولی نو کی پتا ہے ایتھے تے حالات ہی بدل گیا نے 309 سال دا عرصہ ہی گزر گیا ہے تے نالے ویندا ہے لوکی جناب عیسیٰ علیہ السلام دا نام لین ڈے نے خیر کر دیاں بادشاہ دے دربار والے کے جاندے نے اللہ والا پریشانی دے عالم دے اندر سوچ دائے دکیانوس بادشاہ دے دربار دے اندر دوبارہ لے کے چلے نے تے دعا کر دائے اللہ استقامت نصیب فرما دے میں خیر بادشاہ دے دربار دے اندر لے جایا گیا ویندہ ایتے بادشاہی کوئی اور ہے بادشاہ کہاں لگوئے نوجوانہ یہ خزانہ کتھوں ملے آئی ہے حکومت دے سامنے پیش کر دے جمع کروا دے کہاں لگا بادشاہ جی تسی کنج دیاں گلاں کرن ڈے جے خیر بادشاہ دھمکیاں لگاندہ ہے یاد رکھ لمی تینوں قتل کروا دے مانگے کہاں لگا بادشاہ جی اصل دے اندر گل ایوے اسی چند نوجوان سا غار دے اندر جا کے پناہ لئیے دکیانوس بادشاہ کتھے وے اے حیران رہ گیا نام سن کے کہنے لگے تے 300 سال پہلا ایک بادشاہ گزرے آئے او دا آج نام لینڈے آئے او تے دنیا تو چلا گیا ہے حالات بدل گیا نے اے کہنے لگا پھر اصل گل لے سارا واقعہ بیان کر کے بتلا دیندہ ہے تے ہونے جیڑا بیدو سیس بادشاہ ہے نا اینو جدو حقیقت دا پتہ لگ گیا اے جناب اس اللہ والے رب دے ولی دے نال ٹور پہ آئے غار والے تے قوم والے بھی نال نال جا رہے نے چلو دجیاں ولیاں دی زیارت کریے جا کے اور جناب حکومت دے اندر نہ جڑے دفتر ہویا کرتے نے اس دفتر دے اندر اونا 7 ولیاں دے نام دی تختی تلاش کیتی گئی ہے اونا دے نام لکھے جیڑے نام نوجوان بتلاندہ ہے خیر ولیاں دی زیارت واسطے ٹور پہندے نے غار دے دروازے اگے کھلو گیا نے رب دا ولی اندر چلا گیا ہے تے اندر لے ولی بھی پریشان نے اللہ خیر کرے ساڑھا ساتھی لیٹ ہو گیا آ نہیں رہا خیر جدو امن سامنا ہوئے آئے تے رب دا ولی جاندے آئی چہرے انو تک دیتے رو پہندائے اکھاں چو آنسو نکل جاندے نے تے دجے جڑے ولی نے وہ بھی پہندے نے تے رو پہندے نے آندے نے خیر تے ہے وے کہاں لگوئے اللہ والے او 309 سال ستے رہ آئے ہونتے اللہ والے بادشاہ تھے آ گیا نے اس ستے ولی غار دے دروازے تے آ گیا نے بادشاہ نے زیارتاں کیتیاں نے تے بادشاہ 2 زانو ہو کے رب دے ولیاں دے سامنے بہ گیا تے زیارت کرن دے آئے تے نالے سجدے پہ گیا عرشاں والے یا ربا میں تیرا شکریہ کس انداز نل کرائے تو آج نشانی ظاہر فرما دیتی ہے میری قوم نو پتہ لگ گیا ہے جیڑا رب 309 سال دے بعد زندیاں کرانتے قادر قیامت والے دن میں دوبارہ زندیاں کرانتے قادر رب قیامت والے دن دوبارہ اٹھا کے اپنے دربار دے اندر کھڑے کر لوے گا اے جیڑے سوالات مکے والے لے کے آئے نا 3 اصحاب کاف قوم نے آمینہ دے لال علیہ السلام دی ذات اللہ نے سورہ الکہف نازل کر دیتی ہے ام حسبتا ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا اے اصحاب
احقاف جڑے نے اللہ دیاں نشانیاں وچوں بہت بڑی نشانی ہے میرے تواڈے واسطے سبق ہی سبق ہے قیامت تک دے آن والے واسطے درس ہی درس ہے آؤ پہ آ رہے ہو جویں دا انہاں نے استقامت اختیار کر کے دکھا دیتا ہے اسے انداز دے نال اسی بھی اپنی زندگی دے دن گزاریے انشاءاللہ اللہ ساڈی دنیا بھی بہتر بنا دیں گے آخرت بھی آباد فرما دیں گے صدق اللہ العلی العظیم و صدق رسولہ النبی الکریم و نحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین